ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. تیرے نام تو شروع کیتی گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پراں اڈاریاں ماریاں نے تے بنا جاگ دے دو دے نہیں جم سکیا لوکاں کیتیاں کوششاں ساریاں نے مولا جنہ تیرا در چھڑ دیتا اونا جتیاں بازیاں ہاریاں نے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص. درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زی وقار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ مالک کائنات ساڑا اجدہ اس مقام سے جمع ہونا احباب دا اج دی اس عظیم و شان سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دا اہتمام انتظام فرمانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے.
جو میں بیان کرا اللہ تعالی شرح صدر فرمائے کتاب و سنت دے مطابق میں نو حق شک بیان کرن دی توفیق عطا فرمائے میرے تو قبل خطیب پاکستان مبلغ اسلام حضرت مولانا حافظ محمد بن یمین عابد صاحب حفظہ اللہ، مبلغ اسلام خطیب اسلام حضرت مولانا محمد حسین مدنی صاحب حفظہ اللہ، اور تواڈے علاقے دی معروف شخصیت مولانا مظہر الاسلام صاحب حفظہ اللہ، دیگر علماء کرام صاحب نرحم کلام ہو چکے۔ اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ ٹلے ٹلے بول دے تھکے بیٹھے ہو ماشاءاللہ، اللہ تو انہوں سلامت رکھے۔ گرمی بڑی ہے، یقیناً جتنی کو گرمی تواڈے واسطے اتنی کو گرمی ساڈے واسطے، تے مہربانی کرو ذرا گوڈے چھڑ دیو، اللہ تواڈا بھلا کرے۔ بزرگ بھاوے پکڑی رکھن تے ایویں 2-2 4-4 انچ نہ اگے تشریف لے آؤ، تھوڑے تھوڑے اگے آ جاؤ، تسی بھی اگے ہو جاؤ ماشاءاللہ۔ کوئی جگہ بدلو، تواڈی سستی اترے، کو تانوں ہمت ہوئے بولن دی، علم ماشاءاللہ حرکت کر لو تھوڑی جی ہے نا بس، اللہ تعالیٰ جزائے خیر عطا۔ کتاب الرقاق صحیح بخاری حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دے، نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن لوگوں کو دنیا پھینکا جائے گا، لوگ برہنہ ہونگے، پیروں ننگے ہونگے، بغیر ختنیاں ہونگے۔ سب تو پہلا قیامت والے دن یوم القیامہ، قیامت والے دن سب تو پہلا جس ہستی نو لباس پہنایا جائے گا وہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام ہو رہے ہیں۔ اور سلسلہ تو صحیحہ کی روایت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دے رہے، نبی پاک علیہ السلام نے فرمایا اس دنیا تے سب تو پہلے مہمان نوازی کرنے والے حضرت ابراہیم علیہ السلام۔ انہاں دونوں حدیثاں ملایا جائے تے سبق کے ملتا ہے کہ دنیا دے اندر رب دی مخلوق کی نشانیت دی سب تو پہلی مہمان نوازی حضرت ابراہیم علیہ السلام نے فرمائی، اور قیامت والے دن سب تو پہلا لباس پہنا کر کے اللہ تعالی حضرت ابراہیم دیا مہمان نوازیاں کرے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دا ہر پہلو نرالا اور انوکھا۔ سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت دے اندروں بڑے سارے سبق حاصل ہوندے، اور سب تو بڑا سبق یہ کہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام وفادار بڑے۔ کی سن ایک بار اشارے بولو، وفادار اور ہر میدان تے ہر مقام تے حضرت ابراہیم علیہ السلام نے وفاواں بکھائیاں۔ کوئی بھی امتحان آیا، کوئی بھی ازمائش آئی، ہر امتحان دے اندر پورے اترے، استقامت دا مظاہرہ کیتا۔ پھر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام نے ایک امتحان دے اندر ڈالیا جنہوں کہتے ہیں اولاد والا امتحان۔ تا دیر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام اولاد نہیں عطا کی۔ پھر حضرت ابراہیم علیہ السلام نے دوسری شادی کی تھی حضرت حاجرہ یا حاجر نل۔ اللہ تعالیٰ نے حضرت حاجرہ دے بدن دے دروں حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے۔ توجہ ہے ماشاءاللہ۔ آئیے میں بڑا اہم موضوع تواڈے سامنے بیان کرنا چاہنا، توجہ کرنا۔ اے جڑی میں ہن حدیث تانوں سنان لگے وی بخاری پاک دی حدیث ہے، حدیث نمبر 3364 65 نمبر حدیث ہے، کتاب احادیث الانبیاء۔
نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن عباس سب کیا جو رضی اللہ تعالی عنہ بیان کر دیں ادھر اللہ تعالیٰ نے بیٹا عطا کر دیتا نال ہی امتحان دے اندر ڈال دیتا کہ اپنی بیوی نو اپنے بچے نو نال لے لو تے اس مقام تے جتے آج بیت اللہ موجود ہے بیت اللہ دیا بہارا موجود نے اوتھے چھوڑ آؤ آئیے توجہ کرنا غور کرنا اللہ دا قرآن شمار فرمانا اور ایمان تازہ کرنا حبیب اکبری جناب محمد صلی اللہ ہمت کرو صلی اللہ گاج واج کے درود پاک پڑھو صلی اللہ جنی کو گرمی بہری ہے نا اللہ دی رحمت دی بڑی ایسا ضرورت ہے تے نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے تے ایک واری درود پاک پڑھ دے اللہ 10 رحمتاں دا نزول کر دے تسی درود پاک پڑھنا ہے آسمانہ تو اللہ کی رحمتاں دا نزول ہونا ہے پڑھو گے نا انشاءاللہ ذرا گاج واج کے درود پاک پڑھنا ہے بے سے دی بالکل بند کر دیو تے کٹنا نہ والیاں بھی سارا کھول دے توجہ کرنا حبیب اکبری جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے میرے خلیل نے میرے سامنے خط چکے نے دیکھیں دیکھی نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیوی بچے نو نالے چل دیاں اے بیت اللہ جتے اللہ دا گھر بیت اللہ موجود ہے ایتھے پہنچے نا تھوڑیاں جیاں کھجوراں تھوڑا جیا پانی اپنے بیوی بچے دے حوالے کیتا تے واپس ٹر پے دھیان کریا جے توجہ کریا جے ہن واپس چلے نے حضرت سارا حضرت خاجرہ سلام اللہ علیہ چل دیاں حضرت ابراہیم علیہ السلام دے پیچھے آئیاں حضرت ابراہیم دا پلہ پکڑ لیا کہہ لگی اللہ چھوڑ کے جا رہے ہو جتے نہ دکانے نہ مکانے نہ سبزائے نہ کوئی تے کو فلان دے انتظام نہ کو روزی دے انتظام نہ کو رزق دے انتظام نہ کو پانی دے انتظام جنگلی جنگلے پہاڑی پہاڑ نظر آتے رہے کیوں چھڑ کے چلے جے کا دے واسطے چھڑ کے چلے جے اللہ دے خلیل کوئی جواب نہیں دے دے دھیان کرے آجے حضرت ابراہیم چل دے جا رہے چل دیاں ایک مقام دے غدر تے حاجرہ نے پلہ پکڑ لیا فرمان لگیاں چلو اتنی گل دستے ہو اپنی مردی نال چھڑ کے جا رہے ہو یا رب دے حکم نال حضرت ابراہیم فرمان دے میں اللہ دے حکم نال چھڑ کے جا رہے ہوں تے بی بی دے میں کی دے تو صدقے جاواں اس عورت دے میں استقامت تو صدقے جاواں اس عورت دے توکل علی اللہ تو صدقے جاواں اس بی بی نے رب دے خلیل دا پلہ چھڑ دیتے تے رب جلیل دا پلہ پکڑ لے کہہ دیا کینے بخاری پاک نے الفاظ نے حضرت غادرہ کہہ دیا نے اِذَ اللَّهِ يُسِعَنَ اللَّهُ وَمَدَى اے اللہ دے پیغمبر اگر اللہ دے حکم نال چڑھ کے چلے جیتے جم جاؤ ساڑھا رب سانو ضائع نہیں کرے گا حضرت ابراہیم علیہ السلام انج چلتے جا رہے دھیان کرے آجے سابے اولاد بیٹھے اولاداں بھی بیٹھیاں نے تے باپ بھی بیٹھے نے باپ تے اولاد دا رشتہ بڑھا بجے باپ تے اولاد کی محبت بڑی عجیب جے باپ تے اولاد دا پیار بڑا عجیب جے حضرت ابراہیم علیہ السلام پہاڑی کوٹ
دے اندر پہنچ گئے نے ہنج مڑ کے ویکھیا نا جدوں بیٹا نظر نہ آیا اللہ دے پیغمبر دیاں اکھاں ڈل گئیاں او پیغمبر جیڑا اگ دے اندر چھلانگ لگان لگیا نہیں ڈولیا او پیغمبر جیڑا نمرود دے سامنے کلمہ حق کہن لگیا نہیں ڈولیا او پیغمبر جیڑا اپنے باپ دے سامنے توحید دی دعوت دے لگیا نہیں ڈولیا او پیغمبر جیڑا وطنوں پہ وطنوں لگیا نہیں ڈولیا آج بیٹے دی محبت نے تڑپایا تے اللہ دے پیغمبر نے پہاڑی دی اوڑ دے اندر کھڑے ہو کے ہاتھ چک لینے کہتے کینے ربانا انی اسکرت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس اللہ اس جنگل بھی آبان دے اندر اس غیر آباد واقعی دے اندر اللہ میں اپنی اولاد نو چھڑ کے جا رہے ہوں اپنے بیوی بچے نو چھڑ کے جا رہے ہوں جتے سبدہ کوئی نہیں جتے مکان کوئی نہیں جتے پانی کوئی نہیں جتے اللہ کسے قسم دی کوئی سہولت کوئی نہیں بس اتنا کوئی اللہ قریبی تیرا گھر موجود ہے اندہ بیتک المحرم اللہ تو جانے باپ دے اولاد دا رشتہ کی ہندائے اللہ تو جانے باپ دے اولاد دی محبت کی ہندیے لیکن مالکہ اس جنگل بھی آبان دے اندر تیرے حکم تے ایڈا بڑا فیصلہ لے کے چلنا کادے واسطے ربنا لیقیموا الصلاة اس واسطے مالکا تیرے گھر دے قریب اپنے بچیاں نو چڑھ کے چلاواں تاکہ میری اولاد نمازی نہ جائے تاکہ میرے بچے نمازی بن جان ایتر میرے والے ویکھے آجے میں اس ممبر سے بیٹھا ماں میرے تو پہلا حضرت بیان کر رہے سن ممبر سے بیٹھ کر کے مولانا مدر صاحب تشریف فرمانے مولانا کاشف صاحب تشریف فرمانے واڑی مسجد امام صاحب تشریف فرمانے اللہ کی قسمیں جنہیں قدر ابراہیم علیہ السلام نے اپنی اولاد نو نمازی بنان واسطے قربانی دیتی ہے ایویں ہر خطیب دے پیچھے او دے ماں پیاں دیاں قربانیاں نے ہر عالم دین دے پیچھے او دے ماں باپ دیاں قربانیاں نے آج بچہ چند منٹاں واسطے اکھاں تو دور ہو جائے تے ماں پیاں دا کلیجہ مٹھی جمدر آ جاندا ہے ایویں تے ماں پیاں دا حوصلے 10 سال دے بچیاں نو مدرسیاں دے اندر بھیج چھڑ دینے 8 دن واپس نہیں آندے ماں پہ دل تے خط رکھ کے اپنے بچیاں دیاں جدائیاں برداشت کر دینے تاکہ ساڑھے بچے عالم دین بڑھ جان تاکہ ساڑھے بچے غافت قرآن بڑھ جان کلے غافت پیچھے ماں دیاں قربانیاں باپ دیاں قربانیاں نہیں کلے خطیب دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نہیں میں کہنا ماں ایک ڈاکٹر دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے ایک وکیل دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے ایک جج دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے ایک انجینئر دے پیچھے ماں باپ دیاں قربانیاں نے باپ اولاد دا رشتہ وکھرا ہندائے ٹر جاوے جب باپ دے رونا پہندائے باپ اولاد دا رشتہ وکھرا ہندائے ٹر جاوے جب باپ دے رونا پہندائے شیراں وانگوں حوصلے باپ سکھا دیندا آپ تکے کھا کے پتر بڑھا دیندا شیراں وانگوں
حوصلے باپ سکھا دیندا آپ تکے کھا کے پتر بڑھا دیندا دسو کھاں باپ ورگا حوصلہ کندا اور جاوے جد باپ رونا پیندائے اور جاوے جد باپ رونا پیندائے رب رحمہما کما ربیانا صغیرا یا اللہ پھر سمیت نہ دے ماں باپ اس دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا انہاں دیاں قبراں داخل دے نگاہ فراغ فرما آئیے توجہ کرنا تیان کرنا میرے وال اللہ دے پیغمبر ایڈا وڈا فیصلہ لین دے بعد پتہ کی کہنے اللہ اس جنگل بیابان کے اندر میں اپنے بیوی بچے نو چھڑ کے جا رہی ہوں پہلی میری دعائے وے کہ ربنا لیقیم الصلاۃ اس واسطے کہ میری اولاد نمازی بن جائے پہلی دعائے اللہ میری نسل دے اندر میری اولاد نمازی بنا دے اللہ نے پھر اس دعا نو قبول کیتا ہے قرآن پاک دستا پہ آئے اللہ فرماتے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ وَكَانَ عِندَ رَبِّهِ مَرْضِيًّا اللہ اکبر اللہ نے حضرت ابراہیم دیاں دعاواں نو رنگ لایا حضرت اسماعیل صرف نمازی کی نہیں بنے بلکہ اپنی اولاد نماز دا حکم دین والے بن گئے وَقَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ اللہ اکبر اے بھی دعا حضرت ابراہیم علیہ السلام دی قبول کی اللہ نے فرمائی آیت دھیان کرنا آیت دا ترجمہ مکمل کر کے جس موضوع پر لانا چاہنا دوسری دو اللہ فَجَعَلَ بَيْنَكُم مِّنَ النَّاسِ اللہ اے جنگل بیابانے اتھے رونقاں کوئی نہیں اتھے پہاڑاں کوئی نہیں اللہ اتھے رونقاں لگا دے لوگاں دے دل اس جگہ وال پھیر دے اللہ اتھے آبادی کر دے اللہ اتھے رونقاں لگا دے اللہ نے اس دعا کو بھی قبول فرمایا میرے پر دیکھیں آجے حضرت ابراہیم چلے گئے کھجوراں مک گئیاں پانی مک گیا حضرت اسماعیل علیہ السلام چھوٹے جانے حضرت حاجرہ دودھ پیندہ بچہ اسماعیل دودھ جناب چھاتی دا خوشک ہو گیا ہے حضرت حاجرہ پریشان نے اسماعیل پیغمبروں دے پہنے حضرت حاجرہ این کر کے وہاں دی ممتا لے کر کے کدی شفاعت دوڑ کر کے جاندیاں نے کہ تو پانی مل جائے جدوں بیٹے دا خیال ہم دے دوڑ کر کے واپس آ جاندیاں نے بیٹے نو روندیاں ویندیاں نے پھر دوڑ کر کے مرواتے چلیاں جاندیاں نے وہ 120 تک سلہ والی سرگول دے دیا پاسیا اللہ کی قسم جنہ لوگاں نے انہاں تھاواں دی زیارت کیتی ہے انہاں تھاواں نو ویکھی ہے انہاں تھاواں دیاں زیارتاں کیتیاں نے صفا مروا دے چکر لگائے نے جوان بندہ وی انہاں تھاواں تے جا کر کے چکر لگاوندا تھک جاندے لیکن ماں دی ممتا سی ماں دا پیار سی ماں بیٹے دی محبت دے اندر کدی شفاعت جا رہی ہے کدی مروا کے جا رہی ہے بار بار دوڑ دی جا رہی ہے بخاری پاک دی الفاظ نے میرے پیغمبر فرماندے نے اس بی بی دا دوڑنا رب نو ایڈا چنگا لگی ہے اللہ نے حج عمرے دا حصہ بنا چھڑیا ہے اللہ اکبر اللہ ایک ماں دی ممتا دا رب نے اتنی قدر اتنا مول پائے اللہ نے اس ماں دے دوڑن نو قرآن دیئے تنگ بنا دیتا تے گاج عمرے دا حصہ بھی بنا دیتا اللہ فرماتے نے ان الصفا والمروہ
المروۃ من شعائر اللہ، فرمایا صفا تے مروہ اللہ دیاں نشانیاں مبارک نشانیاں نے۔ اور حاجی گج کرن جاندا ہے، عمرہ کرن والا عمرہ کرن واسطے جاندا ہے، اتنی دیر تک رب دا حج عمرہ قبول نہیں کردا جنی دیر تک صفا مروہ تے ماں ہاجرہ دیاں یاداں تازہ نہیں کر لیندا۔ اللہ اکبر اللہ۔ حضرت ہاجرہ ستویں چکر تے جدوں پہنچیاں نا، کسے دی آواز کنا دے اندر سنائی دیتی، اللہ دا واسطہ جے دھیان کریا جے توجہ کریا جے، نظر کوئی نہیں پہ آندا، فرماندی اللہ والے آپ تیری آواز تے سنائی دیتی ہے لیکن اکھاں تو نظر کوئی نہیں پہ آندا۔ حضرت ہاجرہ توڑ کر کے حضرت اسماعیل دے کڑائیاں نا دیکھیا، حضرت اسماعیل زمین سے اپنی ایڑیاں رگڑ دے پہنے، جبریل امین نے زمین سے پر ماریے، اس جگہ کو اللہ تعالیٰ نے پانی دا چشمہ جاری کر دیتا ہے جو پانی نکل لگی ہے زمین جدرو تے حضرت ہاجرہ نے اینے کر کے بنی بنانی شروع کر دیتی ہے۔ سیدہ ہاجرہ دی زبان عبرانی زبان ہے تے اپنی زبان کے اندر بول کر کے کہہ دیا نے زم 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 رک جا رک جا رک جا۔ اللہ آسمانہ تو آواز آئی، ہاجرہ آج دل کے اندر ماں دی ممتا لے کے تو زم زم کیتے میں رب کہنا وا قیامت تک لوگ آندے رہن گے، زم زم کہندے رہن گے، قیامت تک لوگ آندے رہن گے، زم زم کہندے رہن گے تے دعاواں کردے رہن گے۔ ڈیوں پہ پشی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے، وڈیوں پہ پشی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے، وہ ساڑھے باگ دے اترول تاں تھم دے راج راج کے زم زم پلا مولا، کوئی ایسا کرمے کما مولا، پڑھئے کے تلک بڑا مولا، تلک لیز خلیل دے تیرے آمدے لوکی چار چوفیرے دے، وہ نہیں فکر تو پہ میرے دے، ساڑھی جلد پلیٹ اڑا مولا۔ کیوں بھی دل کر دے رحم بنل کو آمین۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نے مرن تو پہلا اپنے گھر دا حج نصیب فرما، اللہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما، جنہ تیرے گھر دیاں زیارتاں کیتیاں نے بار بار نصیب فرما، مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے اللہ نوافل عطا فرما۔ اللہ اللہ توجہ کرنا، حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم بول دینی درود پاک پڑھو صلی اللہ پڑھو پڑھو صلی اللہ گاج باج کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک نے سلام نے فرمایا، حضرت ہاجرہ نے اینے کر کے بنی بنا دی تھی، فرمایا اللہ رحم کرے ام اسماعیل سے، اگر بنی نہ بنا دیا تے زم زم دا چشمہ بین والا چشمہ بن جاندہ۔ اللہ اللہ اور حضرت ہاجرہ اے پانی زم زم دا پی رہیاں نے، اپنے بچے نو پلا رہیاں نے، تے نبی پاک نے فرمایا اے زم زم دا جڑا پانی دا پانی ہے، کھانا دا کھانا ہے، یعنی بندہ پانی پی لیندے اللہ تعالیٰ بھوک بھی مکا دیندے تے پیاس بھی مکا دیندے۔ دوسری حدیث کے اندر نبی پاک فرماندے نے جس ارادے نال بندہ زم زم دا پانی پیندے اللہ او ارادہ پورا کر دیندے، اللہ اللہ تعالیٰ بیماریاں تو شفاواں عطا کر دیندے۔ دھیان کرے آجے اور اللہ دا کرنا ایسا بنو جرم قبیلہ دا قریب تو گزروئے اینے کر کے جناب نہ پرندے اڑ دے ویکھے اینے شانی پانی دی اے جناب تھے آیا کر کے غدر دے گاجرانو کہن لگے سی پانی پینا چاہنے ہیں، انہاں اجازتاں دے دیتیاں نے، انہاں پانی دی سہولت دیکھی، یہ تیرے انڈیاں اجازتاں منگیاں، اجازتاں میں لگیاں تے اللہ دے پیغمبر حضرت ابراہیم دیاں دعاواں پوریاں ہو گئیاں۔ ربنا
والیو کی مسلاۃ فجعل افئدۃ من الناس ایتھے رونقاں بھی لگ گئیاں نے تحوی الیہم اور لوگاں دے دل اس جگہ وال کھچ دے پے نے لوگاں دے دل اس جگہ وال تڑپ دے پے نے 120 چک والیو 126 والیو اردا گرد کوان والیو 113 والیو تسی بیٹھے تھے ہو تواڈے کول سہولت کوئی نہیں اللہ دی قسم ہر بندے دے دل دی خواہش پار لگ جان اڑ کے جا کر کے انہاں تھاواں دیاں زیارتاں کر لئیے ہر بندے دے دل دی تمنا پاویں امیر تے پاویں غریب ہر بندہ دعا کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈیاں نصیباں وچ خرچ کر دے اور کہو سبحان اللہ آج تسی واقعی تکا سٹارٹ ہو میں نو نہیں لگتا کہ میں او 120 چاکاڑے نو تقریر سنا رہے ہیں ٹلے ٹلے بیٹھے ہو جنہ دا دل کر در سجا چوکے کو حامد ایک باری کھپا تو دو میں ہاتھ چوک کے گج کے کو سبحان اللہ حالے تک بھی آواز نہیں ادھرا کھچ کے کو سبحان اللہ آج کر دے پاویں کل کر دے آج کر دے پاویں کل کر دے ربا ساڈیاں نصیباں وچ خرچ کر دے مکے تے مدینے دیاں کریے زیارتاں مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بیٹھ کے اللہ کریے عبادتاں مکے تے مدینے دیاں کریے زیارتاں حتیم وچ بیٹھ کے اللہ کریے عبادتاں پاویں تیرے بوئے وچ اسی نہیں سجدے پر ساڈیاں نصیباں وچ خرچ کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے جگ نالوں سونے آقا فرماندے نے جگ نالوں سونے آقا فرماندے نے حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے جگ نالوں سونے آقا فرماندے نے حج کر لئیے تے گناہ مٹ جاندے نے تیرے حکم نالے اللہ ڈوبے ہوئے بیڑے تر دے ساڈیاں نصیباں وچ خرچ کر دے کل کر دے پاویں اج کر دے ربا ساڈیاں نصیباں وچ حج کر دے ربنا لیقیم الصلاۃ فجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات اللہ سونیا میری اولاد نمازی بن جائے تے رونقاں لگ جان لوگاں تے دل اس جگہ وال پھر جان تے مالکا ساغر تے پہاڑی پہاڑ نظر آندے نے اللہ اے تے میری اولاد نو پھلاں دا رزق عطا فرما میرے ول دھیان کریا جے علماء بیٹھے نہیں جڑے لوگوں تو کر کے آئے نے مکہ المکرمہ زیادہ خطبہ نہیں ہوندے لیکن جڑا پھل ملتا مکے جدو مل جاندہ ہے خودی وجہ کے آگے حضرت ابراہیم دیاں دعاواں تے آخری دعا حضرت ابراہیم دی اللہ سوڑیاں جڑیاں میں پیچھے دعاواں کی اندہ مقصد دے وے لعلہم یشکرون اللہ میری اولاد تیری شکر گزار بن دے تیرا شکریہ ادا کرنے والے بن جان اور اسے خدیث وقت بڑھانا چاہنا اور کچھ وقفہ پہ گیا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو اپنی بیوی نو ملنے واسطے نہیں آئے حضرت ابراہیم علیہ السلام اللہ قربانی تکلا فریضہ ادا کرم کے بعد کافی دیر گزر گی حضرت اسماعیل جوانی حضرت خاجرہ نے حضرت اسماعیل دا نکاح کر دیتا ہے اور حضرت اسماعیل دا گھر وس لیا ہے حضرت ابراہیم علیہ السلام چل دیا مکہ المکرمہ دے اندر آئے نا اپنے بیٹے دے دروازے تے دستک دیتی اللہ پوچھیا کون اللہ دسیا گیا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹا دسو نا اسماعیل تے گئے نے حضرت اسماعیل دی اخلیہ سو جاؤ
بول کر کے کہنے لگیاں شکار کے بہ گئے نے پتہ نہیں کڑی جگہ پہ گئے نے حضرت ابراہیم علیہ السلام اپنی بہو دا لہجہ اچھا نہ لگیا بولن دا انداز اچھا نہ لگیا اور پرکھن واسطے حضرت ابراہیم کہندے نے اچھا بیٹا دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا ہے تے وے عورت بول کر کے کہن لگی اے بھکھاں دے اندر گزر دے پہلے دن گزر دے پہلے پاکیاں دے اندر جدوں شکار مل جاندے اودوں کھا لینے آ ایتے بھکھاں دے اندر دن گزر دے پہلے حضرت ابراہیم علیہ السلام بڑے پریشان ہوئے ہووے ابراہیم پیغمبر دی بہو تے رب دے شکوے کرے گل چچ دی اللہ سونیا میں تے دعا کیتی سی میری اولاد اپنا شکر گزار بنا لی تے نہ شکری کتھوں آگی اللہ تے پیغمبر فرماندے نے جب میں جدو اسماعیل آئے میرا سلام کہنا انہوں پیغام دینا تیرے گھر دی چگاٹ ٹھیک نہیں اس چگاٹ کو بدل لو حضرت اسماعیل واپس آئے بخاری پاک دے الفاظ نے حضرت اسماعیل اس محسوس ہویا جنج لگ دے جنہیں گھر دے اندر کوئی آیا سی تے یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی سب کو رحمت اللہ علیہ جتے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے انہاں دی قبر نو اللہ تعالی جنت دا باغ بنائے بڑے سونے انداز دے ترجمہ کریا کر دے اللہ اللہ حضرت اسماعیل آئے تے فرماندے نے اے تے خوشبو میرے اپے دی جا بدی حضرت نتانگ گیسی و ملنے دی باپ دی گھر آندے تے کچھ دے کہندے وے ہستی کوئی آئی ہے ماپیاں دی خوشبو اللہ وکھری بڑھائی ہے پر آندی ہے اس نو جس دے دل دی صفائی ہے ماپیاں دی خوشبو اللہ بہشتے بریدہ بوٹا اماں دا نانجے دنیا دے اتے لوگ ٹھنڈیے چھانجے اینا دمان دی خدمت دو جگ دی بھلائی ماپیاں دی خوشبو اللہ وکھری بنائی ہے یہ لگ دے کوئی آیا سی بی بی کہن لگی ایک بزرگ سم تواڈا پوچھ دے سن کی کہن دے سن فرمان لگیاں تواڈے بارے پوچھ دے سن تے گھر دے بارے پوچھ دے سن گزارا کیویں ہوندا پیا ہے کہن لگیاں میں انہاں نوں دسیا اخلاق بڑے اوکھے نے بڑے تنگ دن نے اللہ اکبر فرماندے نے کو پیغام دے کے گئے ہون کو سنیا دے کے گئے ہون کہن لگی جاندیاں تانوں سلام کہہ کے گئے نے تے کہہ کے گئے نے تواڈے گھر دی چگاٹ ٹھیک نہیں اینوں بدل دیو اے حضرت اسماعیل سمجھ گئے میرے باپ نو میرے گھر دے اندر میری بیوی دا رہنا پسند نہیں آیا فتلقھا حضرت اسماعیل فرماندے نے جڑی چگاٹ دی گل کر کے گئے نے تیرا رویہ ٹھیک نہیں سی لہذا میں تینوں طلاق دے دیتی ہے میرے گھروں چلی جاؤ کچھ عرصہ گزرے حضرت اسماعیل علیہ السلام نے دوسری شادی کر لی میں بڑے قیمتی موضوع والوں لے کے آنا چاہ رہے ہیں دھیان کرے آجے حضرت اسماعیل دا نکاح ہو گیا حضرت ابراہیم دا دوبارہ چکر لگ گیا اتفاق کے جدا ہویا کہ حضرت ابراہیم تے حضرت اسماعیل دیا ملاقاتاں نہ ہویاں آواز لگائی دروازے تے آ کر کے اللہ اکبر اللہ حضرت اسماعیل دی عقلیاں بولیاں حضرت ابراہیم کہنے لگے بیٹا اسماعیل کی تھے وہ شکار واسطے گئے نے آؤ نا بابا جی تانوں بٹھائیے کھانا کھلائیے پانی پلائیے نیک عورتاں اللہ کی قسمیں گھر سجایا کر دیا نے گھر بنایا کر دیا نے نیک عورتاں گھر دا خار تے شنگار ہویا کر دیا نے شکر گزار عورتاں گھر دیاں رونقاں تے بہاراں ہویا کر دیا نے اس بی بی نے حضرت ابراہیم نے کرام دیتا ایک حضرت ابراہیم فرماندے نے اچھا بیٹا ایک گل دسو نا تہاڈا گزارا کیویں ہوندا پیا تہاڈا گزران کیویں ہوندا پیا تے بی بی اللہ دی شکر گزار ہے اللہ دی فرمان بردار ہے اپنے خامن دی فرمان بردار ہے کہن لگیاں لوکی کھاون اناج اسی گوشت اڑاوندے
رب دے احسان نہیں گنتی وچ عام دے پڑھ دے نمازاں رب دا شکر ادام دے بڑا احسان اللہ سوئی اللہ دے پیغمبر حضرت اسماعیل دی آخریہ کہنے لگیا بابا جی بڑا سونا گزارا کندہ پہ آئے لوگ اناج کھندے میں تے اسی گوشت کھانے تے حضرت ابراہیم دا رویہ ویکھنا شکر گزار تے نا شکرہ بندہ فرق ویکھنا وہ نا شکری سی سکی اے شکر گزارے بخاری پاک دے الفاظ نے حضرت ابراہیم نے دعا کی فرمان لگے اللہم بارک لہم فی اللحم والماء اللہ سنیا اے میرے بچیاں دے گوشت دے اندر کی برکت پا دے تے پانی دے اندر کی برکت پا دے اللہ اکبر اللہ کائنات دے لوگو اللہ دے پیغمبر کا دل ٹھنڈا ہو گیا سینہ ٹھنڈا ہو گیا میں نو رب دی قسمیں وہ جدوں باپ اپنے بیٹے دا کار واسطہ ویکھ دے باپ دا سینہ چوڑا ہو جاندا ہے باپ دا حوصلہ ود جاندا ہے باپ دا جگرا ود جاندا ہے باپ دی محبتاں ود جاندیاں نے باپ دے زمین تے چلن دے انداز بدل جاندے نے اے نصیباں والے باپ جنہاں نوں اولاداں دیاں خوشیاں نصیب ہوندیاں نے نصیباں والیاں اولاداں جنہاں نوں باپ دی سرپرستی تعطیل سلامت جنہاں دے سر تے رہندی ہے اللہ وقت اللہ باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا باپ دا چھوڑا تو کسے نوں نہ پاویں ربا باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد کرے رکھوالی کوئی توڑے نہ اولاد باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد باپ زندہ ہوئے فکر ہوندی نہیں اولاد کرے رکھوالی کوئی توڑے نہ گلاب انہاں باغاں تے بوٹیاں نوں سکن تو بچاویں ربا باپ دا چھوڑا کسے نوں نہ پاویں ربا اے تیاں پتر روندے جاندے ماپے ٹر جاندے نے تیاں پتر روندے جاندے باپ ٹر جاندے نے لوگ یتیم آکھن دل گھبراندے نے او تیاں پتر روندے جاندے باپ ٹر جاندے نے لوگ یتیم آکھن دل گھبراندے نے انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا انہاں یتیماں دے حوصلے تو آپ ہی ودھاویں ربا باپ دا چھوڑا کسے نوں نہ پاویں ربا او بی بی نہ فرمان نہ شکری نبی دے گھر جمدر نہیں رہ سکی اے بی بی حضرت ابراہیم علیہ السلام اپنے سسر دی فرما بردار تے رب دی شکر گزار اللہ تعالیٰ نے اس بی بی نو پاک لائے حضرت اسماعیل نو اللہ تعالیٰ نے اس بی بی دے بطن دے اندروں 12 بیٹے عطا فرمائے کنے بیٹے اللہ اکبر اللہ نا شکری تے شکر گزاری دے فائدے اگلی گل بڑی کمال دی دھیان کریا جے میں اپنے موضوع لا رہا اپنا موضوع شروع کر لگا کلمہ شروع اگے تے نہیں بیٹھے حالے تک میں سیدھا کیتا جے موضوع ہے پونا گھنٹہ ہو گیا توجہ کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا دھیان کرے آجے توجہ کرے لمبی گفتگو نہیں انشاءاللہ تواڈی گرمی دا پورا خیال رکھیا جائے گا میں چند منٹاں دے اندر اپنی بات سمیٹنا چاہنا میرے پیغمبر نے فرمایا صحیح مسلم دی روایت حضرت واصلہ بن اسقر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے نبی پاک علیہ السلام نے فرمایا قدر اللہ تعالیٰ نے حضرت ابراہیم دی اولاد دے اندر حضرت اسماعیل دا انتخاب فرمایا
حضرت اسماعیل دی اولاد دے اندروں اللہ تعالیٰ نے بنی کنانہ دے انتخاب فرمایا بنی کنانہ دے اندروں اللہ تعالیٰ نے قریش دے انتخاب فرمایا قریش دے اندروں اللہ تعالیٰ نے بنی ہاشم دے انتخاب فرمایا کہ بنی ہاشم دے اندروں اللہ تعالیٰ نے میں محمد دے انتخاب فرمایا صلی اللہ علیہ وسلم اس بی بی نے اپنے خامن دی نہ شکری کی تھی رب دی نہ شکری کی تھی نبی دے گھر دے اندر نکل گئی اس بی بی نے اپنے خامن دی شکر گزاری کی تھی اپنے رب دی شکر گزاری کی تھی اللہ تعالیٰ نے اس بی بی نو پاگے لائے نے اس نسل دے اندر اللہ تعالیٰ نے محمد پاک پیدا کر چھڑے نے صلی اللہ علیہ وسلم یہ او نسل ہے جنہیں بارے اللہ دے پیغمبر حضرت ابراہیم نے بیت اللہ دی تعمیر کرم دے بعد دعاواں کیتیاں ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ اللہ اس لڑی کے اندر اللہ تعالی نبی پاک علیہ السلام پیدا فرمایا میرے پیغمبر کتنی عظمتاں لے کے آئے کتنی شاناں لے کے آئے کتنا مقام لے کر کے آئے اللہ نے قرآن پاک کے اندر اعلان فرمایا اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اللہ میں قربان جاواں ایڈیاں عظمتاں لے کے آئے میرے پیغمبر ایڈیاں شاناں لے کے آئے میں تمہیں تڑپاواں تے گل شروع کراں وہ سونا لال گلی ماندا تو سبحان اللہ سونا لال گلی ماندا سونا لال گلی ماندا سونا لال گلی ماندا مکے دا یتیم آیا بن کے غم خار یتیم آندا سونا لال گلی ماندا سونا لال گلی ماندا مٹھڑی بولی مشک پسینہ مٹھڑی بولی مشک پسینہ سونے گن رخ سارے مٹھڑی بولی مشک پسینہ سونے گن رخ سارے ختم نبوت والی رب نے سر تے رکھی دستار ختم نبوت والی رب نے سر تے رکھی دستار فلکاں تیرا پیش دیا آجا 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 ہوئے میرے کریم آندہ لال گلی ماندا بولو نا سونا لال سونا لال ہر زبان بولے بڑا بڑا پنگو سے جڑا نبی پاک ذات بھی پڑھدا سونا لال گلی ماندا سونا لال گلی ماندا ہاتھ یاد اللہ نچرا سینہ ہاتھ یاد اللہ نچرا سینہ سونی پاک پشانی سونا مکھڑا تک کے دنیا ہوئی ساری دیوانی جس دے نام اندر وکھرا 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 اسے جوڑ دونی ماتا جس دے نام اندر وکھرا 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 اسے جوڑ دونی ماتا سونا لال گلی ماندا
لال غلیم مکے دا یتیم آیا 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 غم خار یتیم دا سونا لال غلیم گا تڑبے نہیں میں تمہیں تڑپانا چاہنا وکیل زیابہ خطیب ایشیا حضرت قاری عبدالحمید فیصلہ آبادی رحمت اللہ علیہ یہ جو وہ بنل کے آکر دے سڑا غلیم میں تیری سعادت تو صدقے حلیم میں تیری سعادت تو صدقے تو متنی دا چولا چلے دی رہی حلیم میں تیری سعادت تو صدقے حلیم میں تیری سعادت تو صدقے تم اتنی دا چولا چلیتی رہی ہے یا ربی اب کی لنا محمد یا ربی اب کی لنا محمد سونی لوریاں سونی لوریاں سونی لوریاں تم سنتی رہی ہے حلیم میں تیری سعادت تو صدقے ہو چنے آسمان دا کھڑونا گنجی دا ہو چنے آسمان دا کھڑونا گنجی دا تو ایسے عریفی چنلوں کھڑے دی رہی ہے حلیم میں تیری سعادت تو صدقے جاگ جایا جے بڑا بڑا جملہ پڑھ لگا انگلی پکڑ کر کے ویڑے تے اندر سبحان اللہ انگلی پکڑ کر کے ویڑے تے اندر تو انگلی پکڑ کر کے ویڑے تے اندر رب دے سجن ٹرے دی رہی ہے حلیم میں تیری سعادت تو صدقے حلیم میں تیری سعادت تو صدقے حضرت قاری صاحب دا تخیل ویکھنا کہ نبی پاک نال محبت دا انداز ویکھنا کتنا بڑا تخیل پیش کیتا حضرت قاری صاحب نے اللہ کروڑا رحمتاں فرمائے انہاں دی قبر تے فرماتے نے لباں تے لب رکھ کے گد گد گدا کے لباں تے لب رکھ کے گد گد گدا کے لباں تے لب رکھ کے گد گد گدا کے تو رب دے سجن خسے دی رہی ہے حلیم میں تیری سعادت تو صدقے تو سردار کاری دی اماں غلیمہ تو سردار کاری دی اماں غلیمہ تو سردار حافظ دی اماں غلیمہ خدمت نبی دی کرے دی رہی ہے حلیمہ میں تیری سعادت تو صدقے اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والضحى واللیل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى الله
اکبر اللہ اس نسل دے اندروں اللہ تعالی نے او کھیرا پیدا کیتا اللہ دی قسم جدے ارگا اللہ نے پوری کائنات دے اندر پیدا کیتا اللہ نے حضرت ابراہیم نو دو بیٹے عطا کیتے ایک دا نام حضرت اسحاق ایک دا نام حضرت اسماعیل حضرت اسحاق دی لڑی دے اندروں مفسرین لکھ دے نے 38 پیغمبر پیدا ہوئے حضرت اسماعیل دی لڑی تو پیغمبر پیدا ہوئے جنہاں نے محمد رسول اللہ کہتے علیہ وسلم چونکہ تواڈی کانفرنس دا عنوان ہے سرکار مدینہ بولو صلی اللہ بولو صلی اللہ علیہ وسلم تے میں ہن مدینے دیاں گلاں کر رہیاں نے مکے دیاں پھر انشاءاللہ کسے موقع تے کران گے تو جو کرنا حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جدوں مکیوں کی ہجرت کر کے یثرب دے اندر آئے میرے پیغمبر دے آن تو پہلا مدینہ نو یثرب کیا جاندا سی یثرب دا معنی بیماریاں دا گھر جڑا بندہ یثرب دے اندروں گزر بھی جاندا سی ایڈی بیماری والی آب و ہوا وہ بندہ بیمار ہو جاندا میرے پیغمبر علیہ السلام تشریف لا کر کے آئے رحمت کائنات نے السلام نے جناب یثرب دی دھرتی تے قدم رکھیا اللہ میں قربان جاواں نبی پاک علیہ السلام دے قدم مبارک لگے نے یثرب نہیں رہا مدینہ المنورہ بن گیا ہے اللہ اللہ مدینے دے جناب او لوگ جڑے مدینے دے گزرنا پسند نہیں سی کر دے میرے پیغمبر دے قدم لگے نبی پاک نے دعاواں کیتیاں آج لوگ دعا کر دے نے اللہ سانو موت مدینے دی عطا کر دے اللہ موت دے تے مدینے دی موت دے اللہ خلیفہ دوم سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ حج کو واپس آ رہے تے پتہ کی کہندے نے اللہ سونے شہادت دی موت چاہی دیئے تے نبی دے شہر مدینے دے اندر چاہی دیئے میں نے یاد آئے حضرت علامہ احسان علی صغیر شہید رحمت اللہ کی تعالیٰ دعا کرو جیتے مرد کلندر لیٹے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ فرمائے انہاں دے درجات بلند فرمائے اللہ تے بندیال میں دین سید عبد المجید ندیم شاہ صاحب رحمت اللہ علیہ فوت ہو گئے اللہ نو پیارے ہو گئے دعا کرو جیتے لیٹے نے اللہ انہاں دی مغفرت فرمائے وہ بیان کر دینے فجر دی نماز پڑھی علامہ احسان علی صغیر رحمت اللہ علیہ میں نے فرمان گے شاہ جی چلو بقیع دے قبرستان چلیے چل دیاں اس مقام تے جیتے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دیگر سے آبادیاں قبران ہوتے جا کے کھڑیاں ہو کر کے لو لگ گئے تے رو کر کے کہنے اللہ جیسان لائی زہیر نو ایتھے جگہ دے دے میں تے تیرے اگے گڑیاں مشکلانے پھر کائنات تے لوگ زمانے میں ویکھیا بابت ماکا لاہور جمدر ہویا اللہ اللہ تے حضرت علامہ احسان لائی زہیر شہید رحمت اللہ علیہ انہاں نو ریاض جمدر جناب علاج واسطے لے اندر جامدہ گیا اٹھیں اللہ نو پیارے ہو گئے جناب دا مشد نبی جمدر ہوئے اور دفن حضرت عثمان دے قدموں دے اندر ہوئے گئے اللہ بیان کرن دا مقصد او یثرب جدی اندروں لوگ گزرنا گوارا نہیں کر دے لوگ تے مرنا پسند کر دینے زندگی دے آخری لمحات تے گزارنا پسند کر دینے موقع دے واسطے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ مدینے دے اندر فوت ہو گیا تے مدینے دے اندر دفن ہو گیا میں محمد دی ضرور سفارش کراں گا اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر مدینہ پاک پہنچے نا این کر کے مدینے والے میرے پیغمبر دے امتدار پہ کر دینے کہ تو نبی پاک علیہ السلام آن ادھر جاب ایک بندہ دوڑے آیا کہنے گے اوے مدینے والیوں وہ توڑا نبی آگئی ہے جدہ تسی امتدار کر دے پیسو اللہ دی قسم سیرن نگارہ لکھی ہے میرے پیغمبر دے نال حضرت ابو بکر نے کہ نبی پاک نے حضرت ابو بکر نے سفید رنگ دی چادر لئی آئی ہے میرے پیغمبر نے بھی چادر دی بکڑ ماری ہوئی ہے اللہ نے پر کر کے لوگ
میرے پیغمبر ول ویندے نے تے دیوانہ وار میرے پیغمبر دے قریب چلے جاندے نے اللہ اکبر اللہ تے ایک موقع ایسا آیا نبی پاک تشریف فرما نے حضرت ابوبکر رضی اللہ تعالی اپنی چادر دا سایہ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے کھڑے نے اللہ اکبر اللہ پھر ایک وقت آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام سواری تے سوار ہوئے نے قبا بستی دی الگ بات لمبی ہو جائے گی اینڈ مدینے دیاں گلیاں دے اندر میرے پیغمبر نے قدم رکھیا ہے اللہ اکبر اللہ اینڈ نبی پاک مدینے دیاں گلیاں دے اندر چلدے جا رہے نے ادھر مدینے دے لوگ ایڈے راضی نے ایڈے خوش نے نبی پاک ساڈے کول آئے نے نبی پاک مدینہ پاک آئے نے اے مدینے دے بڑے چھوٹے مرد عورتاں سارے خوش ہوندے پے نے اج تواڈے پنڈ دے اندر علماء آئے ہر بندہ راضی ہوندا ہے کسے دے گھر دے اندر شیخ الحدیث صاحب آ جان لوگ خوش ہوندے نے کسے دے گھر دے اندر اللہ دا ولی آ جائے لوگ راضی ہوندے نے لیکن میں قربان جاواں مدینے والیاں تو جنہاں دے مہمان بن کے نبی پاک آئے نے تے مدینے دے لوگ ایڈے راضی نے چھوٹیاں چھوٹیاں بچیاں اپنے مکاناں دیاں جناب دے چڑھ گئیاں نے دلال بدر علینا من سنیات الوداعی وجب الشکر علینا مادا للہ دائی ترانے پڑھ دیاں پئیاں نے میرے پیغمبر دیاں نعتاں پڑھ دیاں پئیاں نے کہ خار کوئی میرے پیغمبر دیاں تعریفاں کردا پیا تے خالد دل نے اپنے انداز نال ترجمہ کیتا آ گیا سونا کمیلی دی چومے مار کے جدیاں راواں بڑے ویکھتے رہ گئے آ گیا سونا کمیلی دی چومے مار کے جدیاں راواں بڑے ویکھتے رہ گئے نہ مکڑا نہ مکڑے دا دل ویکھتے اللہ سونے تے بندیاں دا دل ویکھ دے کو جیانوں بھی گلے لاوے ساڈا نبی کو جیانوں بھی گلے لاوے ساڈا نبی حسن والے کھڑے ویکھتے رہ گئے خوش بخت کلی سی ابو ایوب دی وہ جتے تیری سی داچی وہ مخبوب دی نیویاں دا پرونا ساڈا نبی نیویاں دا پرونا ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھتے رہ گئے مدینہ پاک کے اندر تشریف لے کر کے آئے اور مدینہ پاک دی کفیت کی ہے میرے پیغمبر آغاز دے اندر مسجد نبوی دے اندر ایک کھجور دا تنا وہ دن ایک لگا کر کے خطبہ ارشاد فرمایا کرتے ایک صحابیہ نے میرے پیغمبر واسطے منبر تیار کروا دیتے آخری 5-7 منٹ کی گل مکان لگا ہوں اللہ میرے پیغمبر تے جلوہ کر ہوئے خطبہ ارشاد فرمان لگے ویکھیا جے سرکار مدینہ ہے میرے پیغمبر منبر تے کھڑے ہوئے نے تے کھجور دا تنا میرے پیغمبر کی جدائی کے اندر رون لگی ہے انج روندا پے جنہیں بچے اپنے ماں دی جدائی کے اندر روندے نے تے میرے پیغمبر منبر تو اترے نے اوتھے جا کر کے کھجور دے تنے تے ہاتھ رکھیے ایک کھجور دا تنا رون چپ کر جاندے سرکار مدینہ میرے پیغمبر صلوات و سلام ایک دن وہ خود پہاڑ سے چڑھے نے جو خود پہاڑ نے حرکت کرنی شروع کر دی میں تے کہنا یہ جو لگ دے وہ پہاڑ میرے پیغمبر دی محبت کے اندر حرکت کے اندر آ گئی ہے کیونکہ نبی پاک نے صحابی فرماتے نے صحیح حدیث ہے آپ علیہ السلام جدو
سفر تو واپس آندے نبی پاک دیاں نظراں احد پہاڑ تے پیندیاں آپ فرماندے احد پہاڑ ساڈے نال پیار کر دے اسی احد پہاڑ نال پیار کرنے ہاں اللہ اکبر آج نبی پاک احد پہاڑ تے جلوہ کرنے میرے پیغمبر نے آنے کر کے قدم رکھے نے احد پہاڑ نے حرکت کرنی شروع کر دیتی ہے کہ میرے پیغمبر نے احد پہاڑ تے اپنا پاؤں ماری ہے آپ فرماتے ہیں اسبت یا احد فإنما علیک نبی و صدیق و علیک شہیدا اللہ میرے پیغمبر نال مدینے دیاں کھجور دیاں لکڑیاں پیار کرن سرکار مدینہ دے نال احد پہاڑ پیار کرے میں قربان جاواں احد پہاڑ تے اپنی جگہ تے کائنات دے لوگو مدینے دے جانور بھی میرے پیغمبر نال پیار کر دے نے ایک دن میرے پیغمبر مدینے دی گلی دے اندر نکلے نا ہنج چلدیاں چلدیاں ایک صحابی دے باغ دے قریب تو گزریا نا ویکھیا اونٹ اونچی اونچی روندا پیا ہے میرے پیغمبر اگے بڑھے نے رحمت کائنات نے اونٹ دی کن پٹی تے جا کے ہاتھ رکھے روندا اونٹ چپ کر جاندا ہے اللہ اکبر سرکار مدینہ میرے پیغمبر منبر تے جلوہ گر نے ہے نبی پاک نے اما عائشہ تے گزرے والے اشارہ فرمایا آپ فرماتے نے وا بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے منبر تو لے کے میرے حجرے تک میرے حجرے تو لے کے میرے منبر تک جنی جگہ اللہ نے اس جگہ جنت دا ٹکڑا بنا دیتا میری الفت مدینے سے یوگی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے میں مدینے کی جانب نہ کیسے کھچوں میرا دین اور ایمان مدینے میں ہے میری الفت مدینے سے یوگی نہیں میرے آقا کا روزہ مدینے میں ہے پھول کھلتے گئے پڑھ کے صلی اللہ جھوم کر کہہ رہی ہے یہ بات صبا ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں جیسی خوشبو نبی کے پسینے میں ہے میری الفت اور ایک ہے جنت تیری ایک ہے اونچی رات تیرا میرے مالک بتا میں جاؤں کہاں ماں تے روحانی بیٹے بیٹھے ہو تڑپ کے سبحان اللہ کہنا جے ایک گئے جنت تیری ایک گئے اونچی رات تیرا میرے مالک بتا میں جاؤں کہاں اسی حجرے میں رب نے جنت بھیج دی اماں عائشہ کا حجرہ مدینے میں ہے اسے حجرے میں رب نے جنت بھیج دی امی عائشہ کا حجرہ مدینے پھر میں یاد آئے وکیل صحابہ خطیب ایشیا حضرت خالد فیصلہ باتی رحمت اللہ علیہ اونچی عظمت گئے امی عائشہ دی تو سبحان اللہ میں تے اللہ کی رحمت رمشن پڑھائے جنہوں دے قاری صاحب فوت ہوئے نے کوئی تقریر ایسی دی واسطے دعا نہ کی دی ساڈا فرد بن دے ساری زندگی سے قرآن سنایا دعا بن دی نہ واسطے ایک بار کہے کہ کو اللہ انہاں دی قبر دے قرآن رحمت فرمائے اللہ انہاں دے درجات بلند فرمائے اللہ اعلی علیین دے اندر مقام عطا
فرمائے ختم نبوت دے چوکیدار ناموس صحابہ دے پہرے دار امی عائشہ دی دوپٹے دے پہرے دار ساری زندگی خدمت کی تھی صحابہ کی عزت دا دفاع کیتا امی عائشہ کی عزت دا دفاع کیتا ماں عائشہ کی عزت دفاع دا رب نے مول پائے جس دن ماں عائشہ دی وفات دا دن ہے اوہ دن میرے قاری عبدالحفیظ فیصل آبادی دی وفات دا دن رب وفاواں دا مول پا چھڑ دے محبتاں دا رب مول پا چھڑ دے آخری گل کریے تے بات ختم کریے اچھی عظمت گئے امی بولو اچھی عظمت گئے امی اے شادی اچھی عظمت گئے امی اے شادی تیری گرموں میں اپنی مات سے اچھی عظمت گئے امی اے شادی سورہ نور دی جدوی تلاوت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے سورہ نور دی جدوی تلاوت ہوئے امی عائشہ دی روشن صداقت ہوئے ہر کاری جگ دے اندر امی عائشہ دا مدغا سرات سے اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی اچھی عظمت گئے امی عائشہ دی یا لگا یا محمد پیغام آیا یا لگا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا امی عائشہ تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت گئے امی عائشہ دی ولولا سمیتم قلتم ما یکون لنا ان نتکلم بہا